چند تائیں پہنچن دے دعوے تا ہر کوئی کر سکدا ہے چند تائیں پہنچن دے دعوے تا ہر کوئی کر سکدا ہے چند توڑ وکھاون بئی گل ہے چند تائیں پہنچن دے دعوے تا ہر کوئی کر سکدا ہے چند توڑ وکھاون بئی گل ہے زمین وچوں پانی تا ہر کوئی کڈ سکدا ہے انگلاں وچوں پانی کڈ وکھاون بئی گل ہے سورج چڑھدا لہندا لہ ویندا ہے اینوں موڑ کے ولاون بئی گل ہے انسان تا کلمہ پڑھ گھندن انسان تا کلمہ پڑھ گھندن پر پتھراں کولو کلمہ پڑھاون بئی گل ہے تواڈی چپ تو بھی صدقے اور ڈھلی جائی سبحان اللہ تو بھی صدقے ایک شاعر آدھا ہے محبت دے اندر جب اتھا گلے سو ملائکہ لکھے سن جے اتھا گلے سو اے محفل ذکر نبی دی آمر اتھا نہ بلے سو تا بات اتھا بلے سو جس نبی دے صدقے زبان ملیو اس نبی دے ذکر نہ بلے سو تا بات اتھا بلے سو تا اس شعر دنال آئی دی اس مبارک محفل دے شہنشاہ خطابت عالم بعمل حق و صداقت کلمدار سرمایہ علیہ سنت حضرت علامہ مولانا قاری الطاف امن چشتی صاحب نو دعوت خطاب ریساں کہ صدائیں حق کی آتی رہیں گی جنہیں سن کر دل شاد ہوتا رہے گا صدائیں حق کی آتی رہیں گی جنہیں سن کر دل شاد ہوتا رہے گا خدا ان چشتیوں کو آباد رکھے نبی کا دین بیان ہوتا رہے گا تمہارے ڈھلے ذوق و شوق اور ڈھلی سبحان اللہ دن عالم دعوت خطاب ریساں آئی دی اس مبارک محفل شہنشاہ خطابت حق و صداقت کے علمدار عالم بعمل حضرت علامہ مولانا قاری الطاف امن چشتی صاحب نو پرزور نعرہ دن انہوں نے استقبال کرے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق علماء حق اہل سنت والجماعت حضرت علامہ مولانا قاری الطاف امن چشتی صاحب الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه للصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك عن الساعة أيان مرساها آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھنے والے مسلمانوں السلام علیکم. حمد و ثنا
درود خاتم الانبیاء علیہ التحیت والصلاة بعد آجزانا دعا ہے رب العالمین جل شانہ دی پاک بارگاہ دے اندر خالق کے کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصاً نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ بخشے اپنے پیاران دا صدقہ دین حق دے حق فقیران دا صدقہ رب العالمین جل شانہ بندہ ناچیز نو کلمہ حق بولن دی اپنی رحمت دا صدقہ توفیق عطا فرماوے دوستان گرامی کھو کامنی والا نزد اڈا جان و تحصیل میلسی آج دی مبارک عظیم الشان محفل سفر حجاز مقدس دے موقع تے برادرم قاری غلام عباس صاحب انہاں دے بھائی محترم عبدالغنی صاحب اور خان محمد وسیم خان صاحب انہاں دے سفر حجاز مقدس دے موقع تے اس مبارک محفل دا اہتمام اور خیرات دا اہتمام فرمایا ہے دعا ہے رب العالمین جل جلالہ انہاں دی اس عاجزانہ کاوش خدمت اہتمام نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول بخشے حجاز مقدس دا مبارک سفر رب العالمین بخیر و عافیت فرماوے دوستان گرامی انشاءاللہ العزیز اختصار دنال بہت زور دنال انہا وقت لے میں کمالی محفل پڑھنی رات سفر بھی لمبا ہے اختصار دنال میں انشاءاللہ العزیز جس موضوع تے جناب نال خطاب کرنا ہے اس دا عنوان دس دینا علامات قیامت قیامت دیاں نشانیاں آ موضوع دا ناؤن ہے انشاءاللہ العزیز اے موضوع وقت دی ضرورت بغیر تمہید دے میں خطاب شروع کرن لگا رب العالمین جل جلالہ اپنے حبیب نو کئی قسم دے علوم عطا فرمائے ایک علم عطا فرمائے حکم فرمایا حبیب اے علم خاص نو بھی عطا فرما دیو اور عام نو بھی عطا فرما دیو او علم شریعت او سب واسطے دوسرا علم عطا فرمایا حکم فرمایا حبیب علم خاص واسطے ہے عام نو نہیں دینا او علم معرفت دے حقیقت دے او علم صدیق اکبر مولا علی پاک حسین خواجہ اجمیری غوث اعظم داتا حجویری ایک خاص انہا واسطہ اور تیسرا علم اے حبیب او صرف تو آنے واسطے خاص ہے او خاص نو نہیں عطا فرمانا او علم اللہ تعالی اپنے حبیب نو عطا فرمایا ہے او خاص نو بھی حکم ہویا ہے عطا نہیں کرنا اس علم دے اندر قیامت دا علم بھی ہے بعد آخدن کہ اللہ دے پاک نبی نو کند پچھے دا علم نہیں کند پچھے دا علم نہیں کل دا علم نہیں اونا دی گمراہی اور بد عقیدگی ہے اہل سنت مذہب ازل تو لے کے ابد تک قیامت تک جو کائنات عالم دے اندر ہونا
رب العالمین اپنے حبیب نے عطا فرما دیتا ہے۔ ذاتی نہیں، ذاتی آس گل تے بالکل تساں توجہ رکھنی ہے کہ ساڈے نبی سرور دا علم مبارک اے ذاتی نہیں، رب دا عطا کرتا ہے کہ ہن رب کنا عطا کیتا ہے۔ انا اعطیناک الکوثر، فرمایا حبیب ساڈی عطا دی تے انتہا ہی کوئی نہیں۔ قیامت دا علم بھی ہے جو حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے رب العالمین عطا فرمایا ہے۔ اے عقیدہ مذہب اہل سنت ہے۔ تا کر کے عربی تاجدار ابد قرار صلی اللہ علیہ وسلم قیامت دا دن بھی دسیا ہے کہ جدو آنی ہے دن جمعہ دا ہونا ہے، مہینہ محرم شریف دا ہونا ہے، اور تاریخ 10 ہونی ہے، سن چھپایا ہے، سن نہیں دسیا۔ راز حکمت کی سی، لکھا حکمتاں بزرگاں لکھیاں کہ جو نبی دن دا علم جاندا ہے کہ دن جمعہ دا ہونا ہے، مہینہ محرم دا ہونا ہے، تاریخ 10 ہونی ہے، وہ نبی سن نہیں جاندا۔ حبیب چھپایا کیوں؟ تاکہ امت اس وقت دے آن دا دل وچ ڈر رکھے، بھول نہ بیٹھے کدھر او سال نہ گنتی رہے کہ 5 رہ گئے باقی خیر ہے۔ حبیب صلی اللہ علیہ وسلم سن چھپایا لیکن امت تے کرم فرمایا قیامت دے قریب جڑیاں علامات اور نشانیاں ظہور پذیر ہونیاں سن تے پھر قیامت ہونی سی۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم او قیامت دیاں نشانیاں علامتاں پہلوں دس گئے تاکہ میری امت جب اپنے ماحول کے اندر ارد گرد سجے کھپے انج دے کام ہوندے ویکھن لگ جائے پھر سمجھے قیامت قریب۔ او قیامت دی نشانیاں 2 قسم نے، ایک علامات صغرا، توجہ میرا رکھنی، چھوٹیاں نشانیاں، اور دوسریاں علامات کبرا، وڈیاں نشانیاں کہ امام مہدی علیہ السلام دا نزول فرماؤنا، عیسیٰ علیہ السلام دا دوبارہ ایس دھرتی تے آکے کلمہ محمد پاک دا پڑھنا، اور وہ دجال دا آونا جس خدائی دا دعویٰ کرنا جنہوں جٹ لوگ خر چڑھالا دن، وہ دجال کانا وہ سونا ہے، بہت بڑا وڈا فتنہ ہونا ہے۔ کامل ایمان والے مومنہ اون دے فتنے تو بچنا ہے، اس خدائی دا کرنا ہے دعویٰ، اس آکھنا میں خدا تے کمزور ایمان والے اونوں خدا من کے کافر بن سن۔ او کم ہی ہے جدے بھی کھاسی، وہ کہتی بارش آ جا، بارش آ جا سی، کہتی رک جا سی، او کھڑیاں فصلاں سکیاں نو آکسی ہریاں بن جا سن، تے ہریاں نو کہتی سک جا سن، درخت نو کہتی اوگ پاؤسی، تے کمزور ایمان اللہ آکھنا ایو تے خدا ہے، تے جڑے مومن ہونے نا اونا آکھنا تو لاکھ شوب دے بھی کھا، آسا جاننے ہے تو دجال خدا نہیں۔ اے وڈیاں نشانیاں، چھوٹیاں نشانیاں محبوب خدا صلی اللہ علیہ وسلم حدیث مبارک دے نال بیان فرمائیں، او میں جناب نو سناسا، او قیامت دیا نشانیاں، قیامت کیے میدان عملہ دی خاطر رب سونے ایک میدان لاؤنا ہے جنہوں میدان معاشر آکھ دن، جزا سزا دا دن انہوں آکھ دن، یوم حساب آکھ دن، اس دن دی خاطر رب العالمین پہلے روح زمین تے وسن آلی ہر جاندار نو ختم کرنا ہے۔ حدیث چاہیا ہے
کہ جدو قیامت ہونی ہے نا سورج اور چاند بے نور ہو جانے ستارے ڈگ پینے زمین تے اتنا خوفدار دھماکہ کن زلزلہ پینے کہ حمل والیاں دے حمل گر جانے آنن فانن پوری جاندار ختم ہو جانی ہے آسمان پھٹ جانا ہے زمین پھٹ جانی ہے وڈے وڈے پہاڑ اے ہوا وانگو جویں روئی آپاں پی جانے تے ماڑے ماڑے ذرات اڑ دیں اس طرح اڑن گے اینو قیامت آخر اس آون والے وقت تو پہلا محبوب خدا صلی اللہ علیہ وسلم اپنے یاران دے وچ بیٹھ کے حدیث مبارک نال او کم دسے کہ جڑے قیامت دے نیڑے نیڑے ہونے تاکہ امت او کم ویکھ کے تے پھر دنیا نال دل نہ لاوے توبہ کرے اسلام دین قرآن دے راہیں چل کے ایمان بچاوے تے اگلے جہان راحت پاوے او حدیث مبارک کنز الامال شریف حدیث دی بہت مستند کتاب ہے 14ویں جلد اور دوسری کتاب طبرانی کبیر جدے وچوں حدیث نبی پاک دی میں پڑھن لگا ذوق نال آکھو چا سبحان اللہ میرے عربی تاجدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا فعلت امتی 15 خصلتا حل بہل بلا قیل وما ہی یا رسول اللہ اذا کان المغنم دولا وزکات مغرما میرے آقا نامدار اپنے یاران دے سامنے بیٹھے سجے پاسے رسول دا یار صدیق اکبر جی کھبے پاسے مولا عمر بیٹھے ہیں سامنے عثمان غنی مولا علی تشریف فرما دے حضور نے فرمایا میرے یارو جب تواڈے اندر آپ 15 کام 15 خصلتاں پائیا جاون پھر سمجھ لیا جو مولا تعالی دے طرف ایک عذاباں دا سلسلہ جڑ جانا جویں تسبیح ٹوٹدی ہے دھاگا ٹوٹدا تے مڑکے تے مڑکا وجے دھاگا خالی بن جاندا ہے ایویں تیزی دے نال سارے مڑکڑے زمین تے گر جاندے اللہ دے حبیب فرمایا میرے یارو جدوں آپ 15 خصلتاں 15 عادتاں کم تواڈے اندر عام ہون لگ جاوانی پھر انتظار کریا جے مولا تعالی دے طرفوں عذاباں دا سلسلہ شروع ہو جانا تے مولا تعالی دے عذاب دی کوئی ایک قسم نہیں لکھاں کروڑاں ونکاں دے مولا تعالی دے عذاب بندے بھی کئیاں نوں دکھ دا عذاب پا چھڑدا کئیاں تے دکھ دا عذاب رب پا چھڑدا کئیاں نوں رب سونا مصیبتاں بیماریاں دا عذاب پا چھڑدا کئیاں نوں بے سکونی دا عذاب دے چھڑدا دولت بھی ہے رقبہ بھی ہے پر سکون لبدا نہیں اے وی اللہ دا عذاب ہے ہن توجہ فرماوی کئیاں نوں بیماریاں لا چھڈنیاں ایک بیماری ہوندی ہے جندا علاج ہوندا بندہ علاج کرے او بیماری ہٹ جاوے او قابل علاج ہوندی ہے اونوں بیماری آکھدے نہیں جڑی دا علاج نہ ہوے روئے زمین تو اللہ دا عذاب ہے اونوں وبا آکھدے نے جویں شوگر آ گئی ہے پٹاٹے ساگ کینو کالا یا کھان کسے نوں پیلا کوئی کسے کینسر دے اندر مبتلا ہے اللہ دے عذاب نہیں کئی شوگر دے لگ گئے کیونکہ قابل علاج نہیں جڑی قابل علاج نہ ہوئے او وبا وے اللہ دا عذاب جڑی قابل علاج ہوئے او مر جے جڑی ہوندی ہے نا بیماری وہ قابل علاج ہوندی ہے بندہ کوئی پوڑی لے لیندا ہے گولی لے لیندا ہے ٹیکا لے لیندا ہے اون دے نال خیر ہو جاندی ہے او بیماری ہے او قابل علاج ہے جیندا علاج ہی نہ ہوے اللہ دا عذاب ہے
او وبا ہے جتے خود ڈاکٹر سر پھد بمن آکھن یار ملک چودھری پیر خان صاحب آسا کمپیوٹر تے فلانی سکین تے فلانا مشین تے فلانا ایکس رے کر بیٹھے ہیں مرد سمجھ نہیں جواب دے جاندے نا یہ اللہ دا عذاب وبا ہے حبیب نے فرمایا ایسا ابا جدو آکم ہون لگ جان پھر سمجھ لیا جے مولا تعالیٰ دے طرف ایک عذاباں دا سلسلہ شروع ہو گیا تو اڈوتے عذاب در عذاب عذاب در عذاب عذاب در عذاب صحابہ عرض کر دیں قیل وما ہے یا رسول اللہ کی نے او کی 15 کم نے میرے آقا نامدار گن کے سنا بول جا سبحان اللہ میرے آقا نامدار نے فرمایا اذا کان المغنم دولا حضور نے فرمایا جب مال غنیمت نو اپنا مال سمجھ کے میری امت کھا جاوے گی او مال غنیمت جڑا غریباں دا حق ہوندا ہے حکومت دے خزانے دے اندر حکومت دے خزانے دے اندر حاکم وقت او صرف نگران ہوندا ہے مستحقین تک او مال پہنچاندا ہے او مال غنیمت میرے آقا نامدار نے فرمایا مال غنیمت نو میری امت اپنا مال سمجھ کے کھا جاوے گی اے پہلا گناہ اج ویکھ لے سجنا او پورا وے حاکم جو بھی آندا ہے لٹ کھا ٹر جاندا سمجھدا ہے میری ملک بادشاہ جو میں بنیا جویں کھاواں جتھے لاواں جڑے ملک بھیجاندا میں وارث بن گیا حالانکہ مال غنیمت ہے غربا دا حق ہے مسکیناں دا حق ہے یتیماں دا حق ہے عربی تاجدار فرمایا اونوں اپنا سمجھ کے کھا جاون گے اے اللہ سونے دے طرف ایک عذاباں دا سلسلہ آ جانے گے کم ہون لگ پیا صدقے جاواں حبیبا 1400 سال پہلا اپنے یاراں دے اندر بیٹھ کے اج اسانو ماڑیاں نو ویکھائی تواڈے علم نبوت تو صدقے جائیے 1400 سال بیت گئے اے حبیب جویں تساں فرمایا سی اساں اوویں اج ویلے پئے میرے آقا نامدار نے فرمایا اے صحابہ دوسرا کم میں ہونا ہے وزکات مغرم میری امت زکات نو چٹی سمجھے گی زکات نو چٹی سمجھن گے دیندے موت آوے گی زکات نو سچ نہیں فرمایا نا آج قدم خدا دی کر کے آنا پیسے تھے زمین دی فصل تے جو رب العالمین شرع شریف دے اندر حصہ رکھے آج کٹ دیا موت لگ دیئے میں تے ویکھیا جڑے سیانے بندے بن دین اپنے آپ عمرہ طبقہ پیسہ رکھ دین بینک دے اندر جدن زکات کٹوتی دا وقت ہوندا ہے کٹ لیندے اور ڈھیر سیانے او وقت گزر گیا پھر جا کے جمع چا کیتا تے یا آپ دا مذہب چا بدلایا بھئی آسا شیعے ہیں بھئی زکات ایڈی چٹی یار کے مذہب آلے سنتی زکات دی خاطر بھئی نہ دینی پوے تو او بھی بدلی کھلے 1400 سال پہلو مدینہ دے تاجدار فرما گئے صحابہ میری امت زکات نو چٹی سمجھے گی اور قسم خدا دی سو یہ رب سونے دا حق کرے نا ادا دے میں حصہ تے رب سونے قرآن وعدہ فرمایا زیادتی دا پچھلا سال جے لتھی نا تیری 40 مان تے ہون پہ لتھی ہے 50 مان تے ادا کہیں وعد دیتے تو آکھے میری کھاد دا کمال ہے سپرے دا کمال ہے گوڑیاں دا کمال ہے نا میں انج دے رقبی بھی کھا سکنا جنہاں نو دا بوریاں گئیاں پئیاں ایتھوں فضل اتے نہیں اٹھی یہ رب دیتا ہے یہ دا اس ود چا دیتا ہے تے ایک تو واپس چا دے آگ سونا شرع شریف دیتا اے میں زکاة اشر کر دیتا ہے تے قسم خدا دی موڑ آوان اللہ سال فصل وے ایک بار آوے
پر وہ ساڈا یقین جو نہیں آپا نے ہائے ہوئے 50 مانے جی ہیک گیا تے 49 اوئے ہوئے ہوئے اے بھائی گھاٹ ہے آپا میں نے زہری نفع تے سونا رب جڑیاں برکتہ پاندہ ہے نا تے جو آپا او چگنی ہے آپ آنے جی ساری فصل تے ایک مہینہ نہ بسے تے سمجھو فصل گئی تے ایک مہی وس پوے کئی کھاداں دیا بوریاں پائے گئیاں کئی سپریواں ہو گئیاں کئی طاقتاں مل گئیاں فصل پر آپ بے شکرے ہیں سونے نبی پہلو ایک گل دس دیتی کیوں کہ سونا نبی نگاہ نبوت نال جو ویک گئے اینا آکے انج کرنے حبیب دس دیتی میرے آقا نامدار نے فرمایا زکات نو چٹی سمجھن گے آج ہزارات دے اندر کوئی مسلمان ہزارات دے اندر ایک مسلمان ہو نہیں جڑا زکات مولا دے راہ تے دیندا ہوے گا اج مولی چھڈ گئے پیر چھڈ گئے چودھری چھڈ گئے زکات دا کوئی نہ لوے تے چہرہ بدل جاندا چھڈ یار مولی صاحب کدی زکات دئیے وہ قسم خدا دی اے اللہ دا فرض ہے جنوں رب سونے صاحب مال بنائے او دے تے شرع دا حصہ چلائے تاکہ میرا شکر کرے تو میں اینو بتا دیا عربی تاجدار فرمایا زکات چھڈ دین کے اے نشانی بھی قیامت بھی ہے سونا پہلو دس گیا آقا نامدار نے فرمایا وَأَطَاعَ الرَّجُلُ زَوْجَهُ مرد اپنی گھر والی دی فرما برداری کرے گا وَأَقَّ أُمَّهُ اپنی ماں دی نافرمانی کرے گا ان نشانیاں میں قیامت دیا پیا دسنا جو عربی تاجدار اپنی زبان مبارک دے نال دسیا بھی صحابہ دے اندر بیٹھ کے دسیاں سونے فرمایا وَأَطَاعَ الرَّجُلُ زَوْجَهُ وَأَقَّ أُمَّهُ حضور نے فرمایا مرد اپنی گھر والی دی فرما برداری کرے گا تو ماں دی نافرمانی کرے گا او ماں جس جایا سی ہر دکھ سکھ سہ کے پالیا سی رات مجھے پیشاب بستر تے بال کردا سی سنی جگہ تے سونا سکی تے پتر نو سوانا ماڑا جیا پتر چلن دے قابل رہے ٹھڈا وجدا ڈگدا زمین تے اما دا دل در جاندا اندے ہے بسم اللہ خیر ہوے فوراً دوڑ کے چک دیے ہر دکھ غم تیرا برداشت کر دیے تینوں سکھ پہنچے تے خوش ہوندی ہے دکھ پہنچے رات دی نیند ختم ہو جاندی ہے اج دے ناواں دے نال پالے پھر خوشیاں دے نال پرنا ہے جدوں تیرا وقت آیا ہے اما 60 سال دی ہو گئی ہے ہن بیوی دے نال نخرے اٹھاندا ہے اما نو شریکاں دے در تے رلانا پہلو محبوب خدا آج ماں رن جو ہے اما شریکہ دے دروازہ تے در در پھر دیئے کدے کسے گھروں روٹی کدے کسے گھروں پیو بڑھڑا ہو گیا ہے او بھی در در یاراں دے گھر گیا بیٹھے پرانے بیلیاں کھول پتر آپ دی گھر علی دا ہر ناز نکھرا برداشت کردہ ہے تے جو غصے ہو پم دیا دی جانیاں پیک کے مڑ پاگلا تے پیرے سکتی بیٹھے توجہ ہے کہ نہیں صحیح ہائے ہائے ایمان اللہ سوئے اممہ دی شان وڈی ہے کہ ران دی ہون تا موڑ ران دی وڈی سونا لاکھ عدب تے تعظیم علی گھارا لی ہو گئے اممہ دے مقام تے نہیں پہنچ سکتی پر صدقے جاوا سجڑا جنہاں رب العالمین والدین دی ادب دی دولت دیتی ہے مولا ادب چکیتا ہے مولا دی بارگاہ شان پایا سنا چھتا حضرت سیدنا با یزید بستامی رضی اللہ تعالی عنہ اللہ دا ولی سی
25 سال فرمایا میں زہد تقوی ورا عبادت ریاضت ہر لحاظ نال میں جاگ جاگ کے تقوی پرہیزگاریاں کمال کر کے مولا دی بارگاہ دا شان پاون دی بڑی کوششاں کیتیاں بھی پر منزل تے مقام تے نہیں اپنے آپ خود فرماندے نے ایک رات میں اما حضور دے کمرے دے نال ستا سا رات دا ویلا سی خواب دی حالت دے اندر میری اما مینوں پانی طلب کیتا فرمایا پتر پانی دے رات نو ستیا بندہ بعض دفعہ بولدا ہے نال دا سن لیندا صبح اٹھدا تے خبر نہیں ہوندی میں کی بولا انے یار تو نیندر وچ گلاں کرنا میں رات سنیا اسی طرح با یزید دی اما رات نو خواب دے حالت دے اندر پانی منگیا وے پتر با یزید بستامی بیدار ہویا برتن پھڑے ٹھنڈ بڑی سی پانی تلاش کیتا برتن وچ پایا واپس آنے ویکھیا تے اما جی قبلہ سو گئی ارادہ کیتا ہے جگا دیا ہاتھ ودھایا ہے ادب اگے آیا ہے ادب آ گیا کہن لگا با یزید بستامی خبرداری اما دا آرام جگاوے گا خلل آوے گا بے ادب بن جاوے گا جگاوی نہ برتن پھڑ سر والے پاسے کھڑا ہو جا با یزید بستامی فرمان دے میں برتن پانی دے پھڑیا وے اما سرکاراں دے سر والے پاسے میں جا کے کھڑا ہو گیا دو ہتھاں دے نال پانی دا برتن پھڑیا ہوا سی رات لنگدی گئی پچھلی رات دا ویلا آیا ہے حدیث مبارک نبی سرور دیئے او پچھلی رات رب دی رحمت جوش کر دیئے طلب کر دیئے منگ دیئے سڈ مار دیئے ہے کوئی گنہگار آوے توبہ کرے تو قبول کریے اوہ ہے کوئی بے رزق آوے رزق منگے تے دے دئیے ہے کوئی بیماریاں دا مصیبتاں دا ستایا آ جاوے منگے تے صحت دے دئیے ہے کوئی پریشانی دا حل منگے تے دور کر چھڑیے او ادرات دا ویلا سی با یزید بستامی سرکار دی اما مبارک دی اکھ کھلی نگاہ ماری ویکھیا پتر سر والے پاسے کھڑا سی اللہ اکبر نبی سرور فرمایا ماں دے قدمہ تھلے جنت فقیرہ کائنات کچھ لبنا چاہنا ہے نا تے والدین دا تابعدار ادب اللہ رہا تعظیم اللہ رہا تیری اولاد بھی تیرے نالو ہی سلوک کرے گی ویک سی نا ساڈا پیو ڈاڈے ساڈے دے قدماں دے اتے ہاتھ رکھتے مل رہے ہیں تے مڑ جدوں تواڈے تے او پرانا بڑھاپے والا وقت اسی مڑ تواڈی اولاد ہی ہوئے او ویک سی نا بھئی ڈاڈے نو ہی ملدا تے اے بھی مل سے تے جی ویک سی ڈاڈے انہاں نو لمبا سٹیندا کہ دے ابا جی ذرا لمبا ہونا جیسا کرو گے ویسا تے کرنے دی بھرنی ہے نا سونا اما دی آنکھ کھلی فرمایا پتر با یزید خیر ہے کیویں کھڑا ہے اما حضور تو سا پانی منگا ہے میں باہر گیا میں پانی لے کے آیا پتر میں پانی جی اما حضور تو سا ستے ہیں پانی منگا ہے فرمایا پتر تے مڑ تو مینوں جگا دے میں اما حضور میں ارادہ کیتا جگا وردا پر مینوں ادب نہیں جگا وردا میں آکھا جی اما نو جگائینا تے نیندرے خلل اوسی میں بے ادب بن سا تا میں تانی جگایا میں پتر ادب کیتا ہی جی اما حضور میں ادب کیتا ہی بس ادب دی گل آئی اما دا دل باغ باغ ویلا اپڑا پیاؤ پچھلی رات اما پاک کو ہاتھ چچائے مولا جڑیاں منزلیں چ میرا پتر اڑا پیا ہے میں ماں دعا منگنیاں پار چک با یزید بستامی فرماندن 25 سال دا عرصہ زہد تقوی ورا عبادت ریاضت ہر لحاظ نال میں بڑی عبادت کیتین پر او مقام ملی ہی نہیں اما دی رات والی دعا میں پار لا چھڑی
اے ادب یو قدم خدا دی فقیر کامل ہوے تے ادب کر ماں باپ دا ادب کر استاد دا ادب کر روح زمین تے وڈی دولت ادب ہے جے مل جاوی ساڈے اسلام دی پہلی پوڑی ادب میرے آقا نامدار نے فرمایا قرب قیامت دی نشانی یہی مرد اپنی گھر والی دی فرما برداری کرے گا تے اپنی ماں دی نافرمانی کرے گا خیر تے اپنے دیسی علاقے نہ پلڑ لینے گال کڈ لینے گھروں کڈ دینے جڑے وڈے وڈے شہر تے باہر دے ملک اوتھے جدوں ماں پیو بڈھا ہو جاندا ہے اوتھے اولڈ ہاؤس بنے اولڈ ہاؤس بڈھاں دے گھر جڑے انگریز ہیں نا جنہاں نوں آپاں نے میاں تے بڑے سیانے ترقی والے او پیو نوں چھڈ آمدن اولڈ ہاؤس وچ او جتھے بڈھڑ رہندے آدن ہن تو ساڈے گھر دے قابل نہیں ہے جتھے دوے ڈھکے پین بڈھڑ تو ڈھکی پامڑ انہاں مہینے بعد خرچہ گھلنا جدوں انہاں وچ مرنا ادوں انہاں جڑے او مکان والے ہیں نا محلے او جڑی ٹیم انہاں فون کرنا سائیں تواڈے ڈیڈی دی ڈیتھ ہو گئی ڈیتھ آتے لے جاؤ باڈی آسا رکھی بیٹھے انہاں آتے باڈی لے جاؤنی موڑ کسے آگ لامنا کسے ساڑنا کسے کو جنہ دے جو مذہب ہے انہیں انہاں کرنا تو اے ادب کیا سکھایا اسلام سکھایا ہاں قسم خدا دی نبی پاک فرمایا جیڑا ماں باپ دی نافرمانی کردہ رہا ہے رب دی بارگاہ دا تو مجرم ہے نا ہون او چند ہے میں راضی کراں پھر او کی کرے جمعہ دا جمعہ جا کے نا والدین دی قبر دے لٹاں لے پاسے بے کے نا قدمہ نو بوسا چا دے وے اسے تھان تے سمجھے میں ماں دے قدم چومن باپ دے قدم چومن انہاں دے حق وچ دعا کرے فاتحہ پڑھے قرآن دی منزلہ کرے نیکیاں کرے اچھائیاں کرے ایصال ثواب انہاں نو کرے تا کر کے سجنا قدم خدا دی میرے عربی تاجدار نے فرمایا قیامت دی نشانی ماں دی نافرمانی گھر والی دی فرما برداری گھر والی جو آکھے گی جائد او بھی مننے گا نجائد آکھے گی او بھی مننے گا قسم خدا دی آج ویکھ لا بیگمہ دیتے گھر والیاں دے کس طرح دے آسانات نخرے برداشت کرنے ہیں اما سرکارو ویکھ لا در بدر ٹھوکرا کھان دی اے نافرمانی آج عام ہو گئی ہے عربی تاجدار پہلو نگاہ نبوت نال ویکھ کے دسا دین مت میرا کوئی امتی انج دا ماحول ویکھے اولاد نہ فرمانے کھلی سمجھے نشانی قیامت بھی توبہ کرے اچھائی کرے نیک اعمال کرے ہر وقت مر دنیا دا نہ سوچے ایمان دا سوچے ایمان بچاوے تے اگا جنت پر جاوے میرے آقا نامدار حدیث مبارک دے اندر قیامت دی نشانی دس دے فرمایا وَبَرَّ صَدِيقَهُ وَجَفَا أَبَاهُ میرے آقا میں عربی نال پہ پڑھنا میرے آقا نامدار نے فرمایا دوست دے نال بھلائی کرے گا نیکی کرے گا وَجَفَا أَبَاهُ باپ دے نال ظلم کرے گا حضور نے فرمایا اے نشانی بھی قیامت دیئے دوست دے نال نیکی باپ دے نال ظلم آجا سوینے ہیں کہ دے نال بیلی بلپا بن جاوے دوستی بن جاوے جس برادری دووے اپنی برادری دووے ان دی خاطر آسا جان دے دے لینے یار میں تیرے نالا پیسہ مانگ میں حاضر تیرا کوئی دشمن ہے او دے نال لڑنا ہوئے میں حاضر کسے نو مارنا ہوئے میں تیرے نالا جو آکھے گا میں کرا گا لیکن باپ دے نال ظلم دا کی مطلب ہے باپ بیمار ہوئے گا ساری رات کھنگ کے اکھاں وچوں لگاوے گا 5 روپے دی سیرا پینے لے آوے گا آسا او پوتر ویکھن جڑے کتا نو کیما کرا کے دیسی مکھنا پکا تے کھواندن دیسی گھیو وچ سیمیاں کھواندن تے ریشمی رضائی کڈ کے نہ سردیاں کتا نو وچ سماندن تے ہاتھ پھیر دن نواندن کٹ دن تے پیو بیچارہ او بارو ڈھاری دے تلے پالے دی وجہ نال گوڈے لائی پیا سینے نال کمبدا پیا کھگدا پیا اتھے 5 روپے دی سیرپ نہیں آمدی
اللہ اکبر. خیر ہے توجہ ہے کہ نہیں؟ عربی تاجدارا تیرے نگاہ نبوت تو صدقہ 1400 سال پہلوں صحابہ وچ بیٹھ کے اج سانو ویکھ لیا. حضور نے فرمایا وبر صدیقہ وجفا اباہ. حضور نے فرمایا قرب قیامت نشانی قیامت دی ہے دوست نال نیکی باپ نال جفا ظلم. اگے میرے آقا نامدار نے فرمایا وارتفعت الاصوات فی المساجد. حضور نے فرمایا مسجد دے اندر شور و غل ہونا، اچھیاں اچھیاں آوازاں کسیاں جانیاں، دنیا داری دیاں گلاں ہونیاں نے. قرب قیامت نشانی قیامت دی جدو انج ہون لگ جاوے مسجد دے اندر ایک تا نمازی نہیں لبدے کہ لبدے ہیں نہیں وہ اپنی کیتی برباد کر باندن. میں حدیث دے اندر پڑھیا دنیا دار اگر تو مسجد دے اندر آ کے دنیا دی گل کردا دین دی نہیں قرآن دی نہیں شریعت دی نہیں دنیا داری دی گل کردا وے او دے نیک اعمال رب سونا ضائع کر دیندا. ہاں مسیتاں وچ وڑ کے اچا بولنا تے سمجھنا میں کسے دے دیرے تے بیٹھا نا. اے رب دا گھر ہے، عظمت والا گھر ہے، رب دی کبریائی والا گھر ہے. ایتھے ادب نالا تعظیم نالا اچا نہ بول بول بیٹھی. رسول اللہ نے فرمایا قرب قیامت مسیتاں اج دنیا داری دیاں گلاں سنا مڑ مار جڑا ڈھگا آندا سنتا پڑھتے جڑے بیٹھے نا 15 منٹ راندے نماز وچ مار مڑو ڈھگے دا کی بنا کڑک کتنی لتھی ہے کیڑے بھا ویچی ہے بیٹھا کتے اللہ دے اچھیاں آوازاں گالی گلوچ مسجد. میرے عربی تاجدار نے فرمایا قیامت دی نشانی قیامت دی نشانی. اگے میرے آقا نامدار نے فرمایا حدیث بڑی مفصل. حضور نے فرمایا عربی تاجدار دے یار موجود نے وڈے وڈے صحابہ تشریف فرما نے. حضور نے فرمایا وکان زعیم القوم ارذلہم. میرے آقا نامدار نے فرمایا جڑا قوم دا سردار ہوئے گا وڈیرا ہوئے گا جنو برادری آلا وسیب آلا قوم آلا ساری او دے ہاتھ باغ ڈور پھڑا دیتی ہونی ہے جا تو کالی کر چٹی کر اچھا کر بھیڑا کر اسا تیرے نال ہے تو ساڈا وڈیرا تینو پھڑا جو دیتی بنا جو دیتے. میرے آقا نامدار نے فرمایا وکان زعیم القوم ارذلہم. قوم دا جڑا سردار ہونا ہے ارذل ہونا ہے ذلیل ہونا ہے بے ایمان ہونا ہے لچا ہونا ہے کمینہ ہونا ہے. واہ حبیبہ تیرے علم مبارک تو صدقہ. آج دن کانڈ پچھوں دا علم نہیں سونا آج دا رکھی بیٹھا ہے کیت بیٹھا ہے تے او 1400 سال پہلا آج ڈٹھی بیٹھا ہے. حضور نے فرمایا جڑا قوم دا سردار ہو سی وکان زعیم القوم ارذلہم. حضور نے فرمایا ارذل ہو سی ذلیل ہو سی بھیڑا ہو سی بدماش ہو سی لوفر ہو سی لچا ہو سی کمینہ ہو سی آج ویکھی بیٹھے. اب بولو تے صحیح نبی سچا ہے آپاں او سونا او دی گل ویکھی بیٹھے. قدم خدا دی کر کے اللہ جنو اسا نواب بنا جائی او شراب اچ مست ہو جائی عزتاں دا قاتل بن جائی کہ تو آکھے میں ایک گنا تے گل پھبڑی گئی میں توڑ جاواں تینوں شملی حال دا نقشہ چا وکھاواں تاکہ تو سمجھ جاویں. اسمبلی جڑے گئے بیٹھن پایا سردار ہی گئے بیٹھن نواب گئے بیٹھن چودھری تے وڈے باویں مولوی گئے بیٹھن پیر گئے بیٹھن ہن جانو مولوی اوتے وچ گئے بیٹھن یا پیر گئے بیٹھن تے عوام انہاں نو وڈیرا بنایا ہے سردار تے گئے بیٹھن. مہینہ سوا پیچھا جاتے جائے اخبار پڑھیے میں تو نہیں پڑھی میں نے بیلی دسی ہے اتھے کوئی ایک دا دستی آکھے اس سپیکر نو آکھا بدماشی بند کرا اتھے شراب چلدا پیا اسمبلی وچ زنا واسطے کڑیاں آئیاں پیاں کمرہ وچ ایم پی اے تے ایم این نواباں دے کمرہ وچ تے عیاشی کرن تو بیٹھے
اس اگوا کا ثبوت اس اتنی بوتلاں کٹھیاں کارتے سپیکر دے اگو سٹیاں شراب دیا اس کا ثبوت ہے اور ننگیاں لڑکیاں پیاں نہیں اے شریفاں دا کام ہے جی استغفر اللہ ووٹ موڑا منا لیں موڑ تو اس لئے آگ سے الحمدللہ ہون استغفر اللہ اس لئے کہتے ہیں الحمدللہ سپیکر اسمبلی اللہ اس دستی آقا بدماشی انہوں صدا دے ملیے قریب دا بال پیوے 6 مہینے چلے چل انہوں نے کیوں نہیں ملنی اب بولتے صحیح ہے ایک قانون ہے نبی پاک دی جڑا شرع شریف والا قانون ہے قرآن اللہ وہ سب بستے برابر ہے جرم چاہے صدر کرے چاہے رعایا کرے سزا برابر اے انگریز دا قانون ہے جہاں تو سیانا نہ تیرا قانون بنا گیا ہے شاکر چودھری نواب کرے تے معافی غریب کرے تون دے ایم پی اے شراب کو نہیں پین دے بدکاری کو نہیں کر دے زنا کو نہیں کر دے ٹھکین دے غریب ماسا 400 نکلے چلے جاندے پائے ہوں دے یہ کیا بنایا قانون یا فقیرو اجے ویلہ ہے دل ضمیر علی اک کھولو اچھائی برائی دی تمید رکھو سچے جھوٹے دا فرق رکھو حق باطل تے نگاہ رکھو میرے آقا نامدار نے فرمایا وقال ذیب القوم ارذلهم اے ناکھی مولی ساڈے وڈیرا نو پیا بیٹھا نا میرے آقا نامدار دا فرما نہیں میں محض سناون لگا حضور نے فرمایا میں عربی نال پیا پڑھنا لفظ لکھ لا میں ایک ایک کر کے لکھا دیاں گا مفتی تجان تے ترجمہ کرا نہ ہوے میں مجرم حضور نے فرمایا وقال ذیب القوم ارذلهم حضور فرمایا قوم دا سردار نواب جڑا وڈیرا بنایا ہونا ہے حضور نے فرمایا ارذل ہونا ہے اے ذلیل ہونا ہے اے بدماش ہونا ہے اے عیاش ہونا ہے لوفر ہونا ہے لفنگا ہونا ہے قسم خدا دی اجوے میں پہ صدقے جاواں حبیبا تیرے علم مبارک تو پہلے ویکھا ہی سانو دسا گیا میں قیامت دیا نشانیاں موجود ہے اوہ نشانیاں گندا بیٹھا تے گندا ہی نبی پاک دی زبان مبارک دے نال دسیاں بیٹھا اگے میرے آقا نامدار نے فرمایا وَأُقْرِمَ الرَّجُلُ مَخَافَةَ شَرِّهِ حضور نے فرمایا جیڑی مرد دی عزت ہونی ہے او دے ڈر دی وجہ نال ہونی ہے شرافت دی وجہ نال نہیں کا دی وجہ نال ہونی ہے او دے ڈر دی وجہ نال بھئی یہ بڑا بدماش ہے تے گاواں مجھاں چھڑا لیندا ہے تے بڑا ڈکیٹ ان دیرے تے آیا بیٹھا ہے یا بازار چ آیا بیٹھا ہے جے میں نو سلام نہیں نہ کردا تے اس رکھ لمنا ہے وائر واہ حبیبا کتے جسوا ہن اے بے وقوف آندن کاند پیچھے دا علم نہیں او تیرے سینے دا رکھی بیٹھے میرے آقا نامدار نے فرمایا وَأُقْرِمَ الرَّجُلُ مَخَافَةَ شَرِّهِ حضور نے فرمایا مرد دی عزت دے شرط کول بچن دی خاطر ہونی ہے کہ ان خان ملک چودھری پٹھان امیر آیا بیٹھا ہے تے بڑا بڑا ڈاکو ہے تے ایم پی تے دے حکومت نال تعلقات تے جی اگر میں نو سلوٹ نہیں نہ ماردا تے انہے وچ اندر رکھ لونی ہے کوڑ تے مڑ اے پیڑ مرے سی پسیلی کدے میرے کول پلسا گل سی کدے گاں وچ چھڑا لئی سی تے مڑ اس ڈر تو بچن واسطے نا تے او چودھری انہاں نو ویکھدے ہیں آ چودھری صاحب او صحیح سلام ہوے صحیح سلام بسم اللہ تے اندروں بڑا بڑا سونے دی دسی گل او تو صحیح بسم اللہ میں خان دا چودھری صاحب ملک صاحب صحیح صحیح خیر ہے ٹھیک ٹھاک ہو او صحیح اساں تے جناب دے نہ کرے صحیح تے جے چودھری اور جاسن بڑا بدماش ہے ہوئے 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 آ گئی نہ ہوا گا سونے فرمایا او دے ڈر دی وجہ نال او دی عزت کر سن وچوں
آج ایمان نال ازمال ہے جتے دا بندے بیٹھے ان کو وڈیرا آ جاوے او مڑو سرے بیار آیا بیٹھا ہے تے انہیں نو کیویں او با اتو اتو کرتے نہ جیا خان صاحب سردار صاحب نواب صاحب بسم اللہ تواڈے نوکر ہیں ساڈے وڈیرے تواڈے غلام تے یا کانڈو سولائی اچھا ڈے چھڈ بکھو جان نے بڑا تے فلانے دی گاں اسے تے چھڑائی حبیبا تیرے علم مبارک تو صدقے تیری نگاہ نبوت تو صدقے نہ اینا آنکھ دے انے نو کی پتا کہ تیری دید دی طاقت کنی میرے آقا نامدار نے فرمایا میں عربی نال پڑھی جانا مت تاکہ ملا آپ دے طرف آکھ جاندہ نا حضور نے فرمایا وَأُقْرِمَ الرَّجُلَ مَخَافَةَ شَرِّهِ حضور نے فرمایا مرد دی عزت دے شر کی وجہ نال ہو رہی ہے کہ کمینہ بندہ میں نقصان نہ دے بھیڑا بندہ لمبے لو فرل لچے بندہ میں نقصان نہ دے سلوٹ مار چھڑنا سلامت دے چھڑنیا گوڑا پیاتھ رکھ لینا حضور نے فرمایا او دے شر کی وجہ نال عزت ہو رہی ہے اصل عزت اے ہوندی ہے اصل عزت ہوندی ہے بابا فرید دربار اچ پی ہے قوم چکی پئی اے دل دی عزت اور حقیقی عزت ہے کہ اللہ دا پیارا فقیر مرد خدا اللہ والا مومن ہوئے تے جے ساڈے کول ٹر آوے نا تے سونا تے با شرع ہوئے دین والا ہوئے تے قوم جا قدمہ تے ہاتھ رکھ دیے نا اے دلوں ہیں او دی عزت پکر دن کیوں کہ یار اللہ اللہ قرآن اللہ اے شرع اللہ اے نیک ہے اے با حیاء ہے با شرم ہے نیچیا نگاہ والا اے ادب اللہ اے خود ادب اللہ ایسا کیوں نہ کریں اے حقیقی ادب ہے اے حقیقی عزت ایمان اللہ دسو ہے سرداری صدر بنے گھونے بنے کوئی بنے دفتر اچ بیٹھے ہوئے کو قانون ہے بھئی وضو نال جاؤ قانون ہے بندے بغیر وضو جان دیں بغیر غسل دے جان دیں سروں ننگے جان دیں جتیاں نال جان دیں تے داتا آزو ہون باوے صدر آوے تے باوے وزیر اعظم آوے تے باوے عوام آوے تے کوئی آوے وضو کر سن سر کج سن ہیں جتیاں پچھان لائی سن ادب نال جان او ستا پہ ہے تے لوگ کی انج پہ ادب کر دیں اے جاگ دا بیٹھا ہے بے وضو پہ ملتے صدقے جاواؤ قدم خدا دی میرے آقا نامدار نے فرمایا اگلی نشانی قیامت درشن لگا حضور نے فرمایا وَشُرِبَتِ الْخُمُورِ شرابہ عام پیتیاں جانیاں عام پیتیاں جانیاں آج پانی دی طرح شراب چل رہی ہے قدم خدا دی نہ پیر دا چکا پہ بچ دائی نہ مولی دا بچ دا نہ عوام دا بچ دا سارے ہکے سنت کے چل گئے لعنتیں جو پھر گئی ہے میں ویکھا دا سال دبال شراب پہ پیندہ اللہ سالو دا سال دبال حضور نے فرمایا وشوری قیامت دی نشانی شراب عام ہو جاس ملاد دیا محفل ہے میں شراب پیچ دی ویکھی ملاد تو اپنے قریب دا علاقہ میں نہ دسنا ساڑھے استاذ مکرم صاحب دا بیانا تو انہوں اپنی دولت تے مانا نازا بڑا سیٹھ وڈیرا تے شراب پیتے اپنی گڈی تو لتھا ہے شراب دی بوتل ہاتھے گنڈے بیلی بدماش نال پچھو آتے بیٹھے شراب پین لگ گیا اتھو بھی پہلے بھی پی کے آیا پھر بھی ملاد چ پیندہ بیٹھا ہے ساڑھے استاد مکرم حدیثاں بیان کیتیاں شراب دے حرام ہوان دیاں عذاب دیاں قبر دے عذاب دیاں پر انہوں ساٹھ نہ وجی قسم خدا دی مہینے سوے بعد و بندہ بستر تے علاقے والا دس ہے مرن لگ گیا انج آوازاں کٹدا جی میں کتا کٹدا مر گیا ہے تڑفا تیرا مار چھڈا سونا رب دی لاٹھی بے آواز ان بطش ربک لشدید جدو رب پھڑدا ہے نا پھر ات خدا دا ویر کہ بھئی ایمانا تو مقالہ ملنا پیچھا مل اے محفل پا کے تھے تے ادب کر شادیاں تے شراب عورتاں شراب گڑا گڑے بڑے ہو شراب دے عورتاں پی رہی مردوں دے مقابلے شراب عورتاں
اللہ یہ نشانی قیامت دی عربی تاجدار پہلو دس گئے قسم خدا تا میرے آقا نامدار نے فرمایا شرع شریف دے اندر شراب حرام ہے عذاب دسدیا سچے نبی فرمایا ہے جدوں شرابی بندہ بغیر توبہ کیتے مر جاوے توبہ نہ کرے اینو پیندیاں پیندیاں مر جاوے رب العالمین دے حبیب فرمایا حدیث قدسی ہے فرمان رب دا زبان مصطفیٰ حضور نے فرمایا رب العالمین قسم کھاتی ہے رب فرمایا میں میری عزت دی قسم اللہ وہ سونا رب تینوں قسمہ چاون دی لوڑ کیڑی ہے تو جو فرما دے میں حق کے سونے نبی فرمایا رب قسم چکھا دیئے مینوں اپنی عزت دی قسم جلال دی قسم شرابی بندہ جڑا توبہ کرن تو بغیر مر جاوے تے آ جاوے میدان محشر دے اندر میں انہوں بخشا نہ بخشا او معاملہ بات ہے حضور نے فرمایا رب فرمایا میں انہوں جہنم وچ سٹاں گا جڑا غوطہ نہر جہنمیاں دا گند بدبودار پسینے دیاں نہراں جاری ہو سن رب سونے فرمایا مینوں میری عزت دی قسم ہے شرابی بندے نو جڑا توبہ تو بغیر آوے میں انہوں ضرور پیویس اللہ اکبر سونے حبیب فرمایا جے شراب پینا لا رب دے قہر عذاب تو ڈر جاوے دنیا دے اندر توبہ کر جاوے نبی سرور فرمایا میدان محشر ہونا ہے نفس نفسی دا عالم ہونا ہے ہر بندے نو اپنی پہیونی اوتھے پھرا دا نہیں پتر باپ دا نہیں باپ پتر دا نہیں اماں دھی دی نہیں دھی اماں دی نہیں ہر رشتہ جدا ہونا ہے ہر کسے نو اپنی پہیونی ہے عربی تاجدار فرمایا او شرابی بندہ جڑا توبہ کر کے آیا ہوئے گا میدان محشر دی گرمی سورج سر سے قریب زمین تانبے دی پسینے تے پیاس دا بڑا غلبہ سونے رسول فرمایا حوض کوثر دا پیالہ بھر کے میں محمد حوض کوثر دے دروازے تے کھلا ہوا گا جڑا شرابی توبہ کر کے آوے گا میں محمد صد کے ہاتھ نال پواواں گا فقیرہ شرع ہے ہن تیری مرضی جہنم دا گند پی تیری مرضی میدان محشر وچ محمد پاک دے ہاتھ دا جام پی تیری مرضی میرے آقا نامدار نے قیامت دی نشانی دس دیو فرمایا وشربت الخمور شرابہ عام پیتیاں جانے نے نشانی بھی قیامت دی ہے حضور نے فرمایا ولبس الحریر میری امت ریشم دا لباس پاوے گی بڑا قیمتی لباس ہوندہ ہے او خاص قسم دے کیڑے میں میرے بار دے ملکہ دے اندر غذا درختہ تلا کے او خاص قسم دے کوئی درخت اندر او تو غذا لے کے او ریشم کر دے بڑا مانگا لباس ہوندہ ہے تیرے میرے واسطہ روگ نہیں عمرہ طبقہ جڑے گئے بیٹھے نے اسمبلیت دے اندر لعنت رب سونے انہاں دے منہ تے مار چھڈی اے او پاندے تیرے میرے واسطہ روگ نہیں آپا تے سال دی کمائی لاویے تے موڑی نہ بڑے جی کوئی لاوے او سونا جائے لائیے ہو گیا سونا ویکھو نا حکومت والا مال تو سارا کھامنا ایمان کہیں بچاونا پیر میرے علی کو آیا نا حکومت میاں آپ نو بچا اے جڑا وقت ہے نا اے وقت ہے مسجد بہ کے ایمان نے بچدا اسمبلی قدم بچدا جس ماحول تو میں بیٹھے مسجد بہ کے ایمان نے بچدا ہاں اتھے ایمان کے بچنا ہے میاں اتھے صرف پیسہ ڈالر لینڈ کروزراں عیاشیاں بس کچھ ہے ایمان
اوتھے ایمان لبیا نا تے میرے علی تے وڈی سیٹ تے کھلو گئے نہیں لڑے فقیر دنیا تو دور رہن ہاں اچھا اچھا سبحان میرے آقا نامدار نے فرمایا وَلُبِسَ الْحَرِيرُ حضور نے فرمایا میری امت ریشم دا لباس پسند کرے گی اے بھی نشانی قیامت دی ہونی ہے سب جاواں حضور نے فرمایا جب انج ہون لگ جاوے پھر تساں توبہ کریا جی اپنے ایمان دی خیر کریا جے تاکہ ایمان بچ جاوے کیونکہ ایمان دی سوچیا جے رزق روزی دی نہ سوچے جے تے رب دینی ہے جنوں پیدا فرمایا رب فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها رب فرمایا جڑا جانور جاندار زمین تے چلدا جانور چلدا انسان چلدا اوندا رزق میں رب سونے اپنے تے فرض کیتا رب سونے اپنے تے فرض چ کیتا رزق پہنچاونا رزق دی نہ سوچیا جے ایمان دی سوچیا جے اگے میرے آقا نامدار نے فرمایا وَاتَّخَذَتِ الْكَائِنَاتُ وَالْمَعَازِفُ حضور نے فرمایا گاون والیاں کنجریاں عام ہو جاس او جاگ دے بیٹھے ہو اے نشانی کیڑی گاون والیاں کنجریاں عام ہو جاس اج یار میں بڑے دن ہو گئے تواڈے کول آنا تقریر کر جانا آج میں نو ایک مانے دی تُسا شرح تا دسو بھائی کنجری کنو آکھو کنجری کس عورت نو آکھو یار کوئی 16 والا بیٹھا ہے کوئی 14 پڑھا بیٹھا ہے کوئی 10 پڑھا کوئی قرآن دیا منزلہ کردہ کوئی مسجد نماز پڑھدا کوئی کنجری دا مانا دسو کیڑی عورت نو کنجری آکھو اچھا تے نچن والی نچدی ہوا یعنی نچن والی تے گانے گاون والی کنجری ہوندی ہن بلندے نہیں نے اور تو سا نہیں پھس دے نے اللہ خیر کیرا نچن والی عورت اونوں کنجری آکھدی اصطلاحی معنی ہے گانا گاوے نچے ہن نصیبو کون ہے انمول کنجری ناراض تھا نہ اس اپنا جگہ تا پا کے آپاں تے شادی دے موقع تے نہ دی تو ایک کام کرائنے نہ بہن تو کرائنے نہ ماسی تو کرائنے نہ دادی تو کرائنے نہ اپنی کو کنجریاں نصیبو کنجری انمول کنجری فلانی کنجری اپنی گھر دیاں تے پاک بیبیاں نا آپا شادی دے موقع تے کو انہاں نو اعزامت دینے بھیڑے کام والی دال اچ کالا کالا تے نہیں میں تا نہ ساری دال کالی ہے فقیرہ حیا کر نبی دا امتی ہون دا حیا کہ منہ وکھے سے جا محبوب خدا نو سارے نبیوں دے سردار نو کیڑے منہ نال سامنے جا کھلو سے قدم خدا دی میرے آقا نامدار نے فرمایا وَاتَّخَذَتِ الْكَائِنَاتُ وَالْمَعَازِفُ حضور نے فرمایا گاون والیا کنجریاں موجانی کنجری اس عورت نو آکھدن جڑی گانا بھی گاوے نچے بھی صحیح ہو کنجری یہی مسلمان دی کنجری نہیں ہو سکتی کیونکہ نچنا تے ہندوؤں دی عورتاں دا کام ہے سکھاں دی نچن ہندوؤں دی نچن کافراں دی نچن سکھاں دی نچن مومن دی عزت نچدی نہیں مومن دی عورت تے اللہ دے قرآن دی تلاوت نال آباد رہندی ہے میں بابا فرید دی اماں ویکھا تے رب دی نماز اللہ دا قرآن کدے ذکر کدے فکر کدے حیا کدے شرم اور ہر حال دے اندر انہاں اللہ دے قرآن دی پابندی کیتی ہے نچیا نہیں اماں فرید بابے دی نچی نہیں غوث دی اماں نچی نہیں مہر علی دی اماں نچی نہیں کیونکہ نچن والا کھاؤ تے غیرہ گئی اسلام عورت نو نچن دی اجازت دے ناراض تا نہیں ہو
بابا بھلے شاہ نچے کو نہیں جیڑا وچ انہاں نو کھلو تے نچدا وے درے کھڑا ہو ہن آدھے علامہ اقبال آ کے شراب پیندا آسان نے تہاڈا پیو بوتلاں پھاد کھلوندا کسے تے الزام تو مت لا دیونی اے جرم ہے ہاں بابا بھلے شاہ خود انہاں دی کتاب ہے ایک کے روح دا نچنا ایک کے جسم دا نچنا جسم دا نچنا کافراں کولے روح دا نچاونا ولیاں دے کولے روح دا نچنا اور ہوندا ہی ہاں روح کیویں نچدی ہے جب کوئی عالم حق دا سچ دا کردا نا بیان تے ساڈے دل تے وجدی ہے چوٹ تے دل امدا ذوق وچ بیٹھا بیٹھا بندہ نعرہ تکبیر او نعرہ رسالت کیوں او دے روح نچ رہا ہوندا ہاں اے آدن روح دا نچنا اے فقیراں تے مومناں کولے جسم دا نچنا کافر بھی نچے تے آکے بلا اے کہانیاں بنائی ودنی بے ایمان ہاں آکے بابا بلے کولو امدیا یہ کنجری بے ایمان ساڈا ولی کنجریاں نچیندا ہے تلانا او تے نچ دیا نو روکن وال میں روکدا بیٹھا تے او آدھے نا نچ کروڑا اربا خرباں در غلامہ دے غلامہ چ میں نہیں آ سکدا میں روکدا بیٹھا تے اللہ دا ولی ہو تے کنجری نو نچیندا کھلا یار کوئی حد تے کوئی عقل تے کرو کوئی جھوٹ بول دے بندہ سوچتا لوے ہن میں آکھاں یار مار صاحب رات لاہور والے میں ادھر آئن جہاز دے اوتے مینوں راتی چڑھا گئے میں اوتے محفل پڑھیے تے مڑ صبح نال مینوں سور موڑ تے جہاز تے چھڑ گئے مان لئی سو آخنا مولوی صاحبہ اتنا کوئی ایئرپورٹ نہ لان دا کوئی اڈا نہ کوئی طریقہ جہاز تیرے پارو لتا ہے تے مڑ گئی نہیں دیکھو نا کوڑ دا ایک میں دیکھو نا کوڑ دے پیر نہیں ہوندے کوڑا بندہ نا او پچھنی جاندا ہن میں دسنا میری سنو بلے شاہ اللہ دا ولی ہے ہاں او ہن او دے بارے کی کہانی ہے آ کے سائیں او بلے شاہ کول کنجری امدی آئی او نچدی آئی تے بابا بلا ویدا تے ایک دیو نہ آئی تے بابے ہاں بابا بلے شاہ دا مرشد پاک بابا عنایت لاہور دربار میں گیا ہوں نا فقیر دو ایڈی روحانیت ہے کہ دل نہیں کردا بندہ اتو واپس آ جدو میں گیا جس وقت تے کوئی عورت نہیں قبر پئیے مسلمان مرد امدہ فاتحہ پڑھ دیں تے اتنی روحانیت تے حب ہے نا روح راضی رہندا بندہ دل نہیں کردا جدا ہو انج دا فقیر بابا عنایت بابے عنایت کو لاکھے امدیا کنجری او ہاں نچ دی تے ایک دیں او نہ آئی تے بابے عنایت خب اللہ جا انہوں ساڑھا بابا گیا او اگو کنجری نہ لبی تے بابے آکھا مرشد ناراض ہو سی مرشد ناراض ہو جا سی مرشد بابے بلے آپ چا کپڑے پائے گھنگرو چا بننے تے دوپٹہ چا کیتا تے نچن لگ گیا بابا اور مستے رہے اللہ کھلانا بابے اور جی میں ویکھا کے تو بھلا تا نہیں میں بھلا تا نہیں تے باشا کیوں نچنا نچڑا نچنے گال بن دی تے بھلا نچا تے گھنگرو پائے اے سارا کوڑ ہے اے مراسیاں آپ دے نچڑ واسطے انہاں تے چتو مت لائیے انہاں درباراں تے باندھن ملنگ پیندن بھنگ کہیں پیتی سائیں شباز کلندر پیتی اللہ کھلانا او مکاللہ تو مکاللہ پہ عملنا ہے ولی بھنگا تو پاک تو مت بابے بلے شاہ دی خود کتاب ہاتھ دی لکھی انہاں آپ لکھی او دے وچ آپ لکھ دیں فرمایا ایک کے روح دا نچنا ایک کے جسم دا نچنا ہاں جڑا مومن ہوندا نا او دا روح نچدا وجد چمدا او روح دے وجد کیویں آندا اللہ دا دین شرع اسلام غیرت شرم حیا سنتے نا روح نو ایک تازگی ملدی ہے خوش ہوندا ہے اس خوش نو وجد آکھدا او تو ولی کول او چاک چا سبحان وَاتُّخِذَتِ الْقَائِنَاتُ وَالْمَادِ میرا کلامدار نے فرمایا قیامت میں قریب ایک موڑا نشانی قیامت دی کنجریاں عام ہو جانی گانا عام ہو جانے آج ویکھ لے گاون لیا کنجریاں عام گاون عام آمن دسا کا ہے
سچا ہے آپاں کوڑے توک نہیں بندا نبی سچا ہوئے تے آپا کوڑ والے پاسے رویے آپا یہ بھڑے کام چھڑ دے وی تے نبی پاک سچے دے نال مگر چلی آکھے سونا جو تو دس گیا ہے او سچے اے بھڑے اے چھڑ گئے اسا سچ والے پاسے آ گئے ٹھیک ہے ہن کنجری نہ باہر والی نچے تے نہ بی بی مسلمان دی گھر والی نچے اے تقریر سنن دا فائدہ جے سنن آ گئے مڑ عمل کر اے دی بہن رب نچن واسطے نہیں دتی ہاں کیوں نچنا کنجراں دا کام ہے کنجریاں دا کام ہے نچاونا دلنا دا کام ہے آپا نہ دلے ہیں نہ آپا کنجر ہیں آپا تے صلاح الدین ایوبی دی اولاد ہیں محمد بن قاسم دے وارث ہیں داتا علی حجویری تے غوث پاک تے مہر علی دے درد غلام ہیں خبردار کوئی ڈھول والا تماشے والا نہ سڈے شادی تے یہ کیڑی کتاب وچ لکھو ہے حدیث دی شرع دی فقہ دی اسلام دی کہ چھو اور پرناؤ ڈھول ہی چھڈو کنجریاں چھڈو خسرے چھڈو عزتیں نچاؤ موویاں بھراؤ فلمیں بھراؤ کتے لکھو ہے اپنے ڈاڈا کام کو نہیں کیتے میں تو سنا ہے اگر کوئی کسی مسلمان دی دھی دا کھائیں چوری فوٹو چھکا چاہتے ہو لڑ پیا لتاں وڑ سکتے باواں تروڑ دیتی ہیں جا لڑے پنجایت اس کیتے ہو سا کہنو جرت کیوں ہو جائے تو آڑے بال لو ساڑی زدے فوٹو کیوں چھکا تو ہن 5000 خود دے ہم دے خود دے ہم دے فوٹو چھکیں دے جائیں در نکاح ہے او بارو بیٹھے انہوں مولوی آدھا پاڑا من تو باللہ کبا اس بعد اس ویکھنی کیونکہ اتھے نکاح پڑی دی اے اندر بڑا کھلا مووی آلا دلہن بیٹھی ہے او دے اتھے لائے تے آ جاندہ کھرپا جیا بوچھن لا دے اے باں اتھا کر سٹائل کروائیں دا سانو حیا نہیں ہم دکھلے انہوں پچھو ماری کھتے تجا وجہ زمین تیری بھائی مانا دو آمین کھتے کھلو سانو دلہ بنائی سانی اس طرح فلم بھر رہی ہے تو مار ناساں تے کاٹ خون تے دوبارہ لاتی رکھ جاوے دا پر کتھوں ساڑھا نے چاٹ کون مارے کوئی اور بھی راضیہ لگائے رت چکرے بھئی انہاں آدھیا چھیک تو ساڑھیاں دی جیڑا ساڑھا یا تو دیا چھیک ساڑھیاں دی نال چھیک مار کھتی آئی تے خون کاٹ دا نکلے تو پر کون کرے غیرت قدم خدا دی بزرگ فرماندن ہے وہ ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی پاس مذہب نہ رہا دین سن آپا شرع چھڑی بیٹھے ہیں آپا چلے کھلے ہیں ویکھو وکھائی اوس کیتا انجویا فلانے کیتا میں نہ کرا آپا چلے کھلے ہیں ویکھو وکھائی تھے فقیر چل دین اللہ دے قرآن تھے شادی دے موقع تے عزت نہ نچاؤ اے غیرت ہے نچاونا بے حیائی بے غیرتی نہ نچاونا اے حیا ہے اے غیرت ہے تے میں سٹیج تے بیٹھا میں تینوں نیک کام دا راہ دسنا ہے بھائی نچاویں نہ نچاویے اپا گھر دیا بیبیاں پوتر پر نہیں جا سی ڈھول نہ کٹیے پر نہیں جا سی کیوں کہ ڈھول نہ فرد ہے نہ نچون واجب ہے نہ خسرے سڑنا سنت ہے کہیں کام میں کوئی نہیں اے عمل کرے سو تے موڑ میں سڑے سو تے میں اسا جی تو عمل نہ کیتا موڑ میں عمدہ نہیں ہوا کہ ڈرامہ بنائی کر میرے آقا نامدار نے فرمایا وَاتُّخِذَتِ الْقَائِنَاتُ وَالْمَعَارِفُ گاوان آلیا عام کنجری عام ساڑھے پچھلے پرانے بزرگ میں تے انہوں نے ویکھا نہیں تو آڈے بزرگ واندے ہیں گھر گھر کنجر نچن گھر کنجر نچے کھلے ایک تو شادی دے موقع تھا اس تا دعا ٹی وی پی ہے ٹی وی کیوں پی ہے کڈو اے بہان ہے ای تو کو ایک بندہ کھڑا ہوئے جیڑا آزان سن دو گے ٹی وی میں تو ویکھا ہے
ڈرامے دی حد وچ بانگ آ جاوے تے آدن بکھو او چھوڑا اٹھیو پیشاب پشوب کر لو پانی شانی پی لو او بانگ آ جاندی ہے موک جاندی ہے موڑا تے بہ جا اے دکھ ہے بے ادبی آواز بند چ کر دے اے توہین ہے بے ادبی ہے جیڑا انہاں قرآن نو وچ رکھا ایمان نال ہوئے 23 گھنٹے نچن کنجر ڈرامے تے فلماں تے بدماشی تے 1 گھنٹہ دیویں قرآن نو توہین نہیں میں تے آنا 24 گھنٹے اس سکرین تے 24 گھنٹے قرآن چلے ہو ٹی وی لے لے تے جو اس ٹی وی تے بٹن منڈو تے آ جاوے قرآن موڑ منڈو تے آ جاوے کنجری موڑ منڈو تے آ جاوے ڈرامہ موڑ منڈو تے آ جاوے جہاں دے 200 اسٹیشن آیا کھلے بھائی تے کائیں قرآن اللہ سننا مایا نا او قرآن جیڑا بٹونی منڈی ہے تے چلے قرآن ہاتھ کھڑا کرو جیڑا لئی سے ہون لئی سونا اگے تا نہیں لئی دیا او ملے قدر ملتا ہی نہیں مسیح تعالی قرآن ویران پہ ہے سیویاں لگیاں پہ ہیں قاری صاحب نو پچھو شہید ہویا پہ ہے آساں چاہ جانے قرآن محل شریف آساں کرم پور بنایا ہے جیڑے علاقہ ہے ضعیف ہو جاندے قرآن پاک شہید ہو جاندے اوراق ہے او آساں محفوظ لے جانے اتھے جا کے آساں با حفاظت ادب نال جویں قرآن پاک دا حکم ہے جویں اللہ تعالیٰ دے انبیاء نو دفن کیتا جاندا نا اللہ تعالیٰ دے قرآن نو بھی ایویں دفن کیتا جاندا اس شان دے نال قرآن دا ادب میرے آقا نامدار نے فرمایا وَلَعْنَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ امت قرب قیامت نشانی قیامت دیئے پچھلیاں تے لان تان کرسی یعنی صحابہ اہل بیت اولیاء جنہیں پچھلے گزر گئے انہاں نو اے بھیڑا آکسن آج ہوندہ پہ ہے شیعہ صحابہ نو گالا کٹ دین نعوذ باللہ من ذالک وہابی اہل بیت نو گالا کٹ دین ولیاں نو گالا کٹ دین ہے کہ نہیں ہوئے کوئی ایو جیا ٹولہ بھی آئے تیرے ملک جڑے آدن حسین نعوذ باللہ باغی آئی یزید حق تے آئی ایو جے بھی ہے پچھلا نولان تان کرسن حضور فرمایا اے نشانی بھی قیامت میں حبیبہ تیرے علم مبارک تو صدقے نگاہ مبارک تو صدقے کمال فرمایا جو ویکھے آئی بر حق ویکھے آئی این حق ویکھے حضور فرمایا جدو اے سارے کم تواڈے چ ہون لگ جاون فل یرتقبو اند ذالک ریحا حمراء او خسفا او مسخن حضور فرمایا مڑ انتظار کراہے سرخ رنگ دیاں انیریاں اسے زمین دے اندر دس جاون دا او زلزلہ عذاب اسی شکلاں بدلن دا بھی عذاب اسی اے کیویں کل امت حبیب دی شکل بدل جاوے حبیب دے صدقے انج نہیں ہو سکدا جزوی طور تے کسے ملک وچ کسے علاقے وچ جزوی طور تے اکا دکا اللہ تعالی شکلاں بدلا کے دسدا ہے آ ویکھو میں انج کیتا ہے آ انج ہویا تاکہ عبرت پھدن توبہ سونا بزرگاں فرمایا اے فتنے دی صدی ہے جیسے آپا ہون بیٹھے ہیں نا فتنے دی صدی ہے ولی پناہ منگ دے گئے فقیر پناہ منگ دے میں بیٹھے ہیں آج مسلمان دی عزت محفوظ نہیں دین محفوظ نہیں ایمان محفوظ نہیں ہر پاسے بے حیائی دا سیلاب بدماشی دا سیلاب حکومتاں کافراں دے تابع ہو گئیاں مولوی وک گئے پیر وک گئے غریب دے جگے اجڑ گئے بربادی ہو گئی بچے ساڈے کول کیے جے چاہنا ہے اج وی کہ تو سکھ نال وسے تیرا ہک کوئی محمد دے قرآن ان دے پیچھے آ جا سنگ اسے دے چل تے انشاءاللہ اے جہان وی سونا چلسی قبر والا جہان وی سوکھالا تے آخرت والا وی سوکھالا اے چاند بتھیریاں نشانیاں قیامت دیاں میں گنن لگا تے رات مک جاوے اتنیاں نشانیاں حبیب دس گئے اے میں چاندے میں چھوٹیاں چھوٹیاں میں جناب نو دسیاں ولد و زنا دی کثرت ہو سی حرام دے بال زیادہ جم سے اے بھی قیامت دی نشانی نبی حرامی بال ڈیر ہو کئی نشانیاں قیامت اللہ پناہ دے آج تنسیخاں یا کھلیاں کوئی بندہ میں تا آج آئے گھنا فتنہ اٹھا کھلا ران نو ترائے طلاقاں دے تے ستویں دے موڑ بائی بیٹھے ہوں دے آج دن سائی موڑ غصے کھلے آسے
دے بیٹھے میاں طلاق ہون دی غصے چ محبت چ کداں طلاق ہوئی میاں بیوی دی آپس وچ محبت ہوے تے عید دے بیٹھے ہون تے بڑا محبت کر رہے ہون تے واقعے میں تینوں طلاق دتی ہے ہو ہی نہیں سکدا طلاق ہو سی اودوں جدوں غصہ اسی گھر والی تے ہیں اے موڑا اسی کاوڑے تے لکھ دے سی طلاق ہوندی غصے نال بعض دن حمل نال نہیں طلاق ہوندی حمل نال بھی طلاق ہو جاندی ہے بھاویں پہلا مہینہ ہوئے تے بھاویں 9واں تے بھاویں 7واں تے بھاویں 10واں طلاق ہو جاندی اج کئی بیٹھی ہیں ہن جڑے بال جمے پینو حرام دے کئی بیبیاں تنسیق کرائے وے دیاں مرو تے پانی لائی کھلاون دے رقبے نو تے او دا آرڈر آمدا تیری رن تنسیق ہو گئی ہے او دا کیس ڈگری ہویا پیا اے غریب کی اے کوئی نہیں کھسائی رہی او طلاق لائے تے اگلے نال پر نکلے اولاد حرام دی نبی پاک فرمایا قرب قیامت نشان قیامت دی حرامی بال ڈھیر جائے آج وقت ای توبہ دا توبہ کر جا استغفار پڑھ گھر دا جگہ صاف رکھ دی بہن تے نگاہ رکھ انہاں نو ادب والا بنا خود انہوں بدماش نہ بنا ٹی وی لے دے سے بدماش بن سی قرآن دے سے نیک بن سی میری تقریر دا اختتام ہی آخری کلام ہی پیر باؤ صاحب دا میں اگاں جاونا وقت میں زیادہ بول بیٹھا میں 2 تو 3 تک میرا وعدہ چلو کوئی نہیں ہو جاندی ہے اونچ نیچ کیونکہ مسلمان ہیں اگر 18 والا سڈے تے 2 گھنٹے پہلے جب آندن دے میلاد واسطے سڈو 2 گھنٹے لیٹ ہم ایویں ہے نا میں سنائیں دا بے بسم اللہ سنا دینا ذوق نال بول سبحان اللہ ساڈا پیر باہو فرماندا یو بے بسم اللہ اللہ دا ات اے بھی گنا بارا نال شفاعتی اے سرور عالمی ات چھٹ سی عالمی سارا حدوں میں حدی درود نبی تے جس کا ایڈی پسارا میں قربانی تو باہو جنوں ملیا نبی سہارا دعا کرو رب سونا سچا رب آسا مسلمانہ دیا خطاواں معاف کرے گناہ معاف کرے سانو ہدایت تے قائم رکھے نیک عمل دی توفیق دے وے شرم حیا غیرت اے ساڈے اسلام دے جزو اعظم مسلمان دا اے وڈا گانن اللہ سانو پاون دی توفیق دے وے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ثنا خان رسول میرے نال تشریف لائیں عزت مآب محترم محمد مشتاق چشتی صاحب آخرت دی فکر مسلمان نو جگیندے پین کہ چھڑ جانا جدوں سنگیاں تے بیلیاں مدینے والے کم اے آخرت دی فکر دے 3 مصرے صرف پڑھ سن تسلے نال شوق اور محبت نال جویں بیان